الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما وارزقني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد
واتقوا الله الذي تساءلون به والأرحام قال النبي صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه اما بعد ہر قسم دی کبریائی بڑھائی بزرگی وحدانیت یکتاہی اللہ مالک العلام اس خالق و مالک و رازق واسطے ان گنت لا تعداد بے شمار درود السلام امام الانبیاء احمد مجتبی حبیب کبریا امام المجاہدین امام المتقین امام منافع الدنیا امام منافع الآخرہ میرے اور تو صحابہ دے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دوستو بزرگوں میرے نوجوان ساتھیوں اللہ مالک العلام دی توفیق دے نال تو صحاباب دے سامنے اج دین دی وساطت دے نال پہلی ملاقات دعا کرو اللہ اس ساڑی پہلی ملاقات نو ساڑی نجات دا سبب بنا دے اور اس تو بعد اللہ مالک العلام دے ہاں دعا گو ہاں کہ جنہ لوگاں نے محنت اور کوشش کر کے اتھے توحید والا بوٹھا لایا ہے اللہ اس بوٹھے نو ہور وسیع فرما دے اور اللہ رب العالمین کے دعا ہے کہ اللہ میں ایک گنہگار چے انسان نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرما دوستو بزرگوں ساڑھے معاشرے دے اندر ایک ایسی چیز ہے کہ ساڑھا معاشرہ زیادہ تو زیادہ بگاڑ دا شکار ہوندہ جا رہے ہیں ہر کسے نو اپنی پئیے نفس و نفسی دا عالم ہو چکی ہے کوئی کسے نو ویکھ نہیں سکدا کوئی رج کھاندے نو ویکھ نہیں سکدا کوئی عزت اور اکرام والے نو کوئی ویکھ نہیں سکدا ہر کوئی بس اپنے تک ہی رہ گیا ہے رشتے داریاں محدود کر دیتیاں گئیاں نے نوجوان آن والی نسل نو اپنے رشتے داری دا علم نہیں بس تھوڑی دی قریبی بس اس دائر رشتے داری دے دائرے نو ایک محدود کیتا جا رہے ہے حالانکہ رشتے داریاں نو وسیع کرن دا حکم دیتا گیا ہے تے اسی تا رشتے داریاں پہلیاں جڑیاں نے اسی تا انہوں نے بھلائی جا رہے ہیں تے اج دا میں گنہگار انسان جس چیز دا تینو سبق دینا چاہنا وا اوے کہ تو اپنے رشتے داراں نو یاد رکھ اپنے رشتے داراں نو ہر دکھ تے سکھ دے وچ یاد رکھ اپنے رشتے داراں دی نال صلہ رحمی کر اپنے رشتے داراں دے نال
خیر خواہی کر، اگر تیرا رشتہ دار دکھ دے اندر اس دا دکھ دا بھائی وال بن، اگر تیرے رشتہ دار تے مشکل دی گھڑی آئیے او دا ساتھ دے، او دی کمر دے پیچھے کھڑا ہو، تاکہ اے نہ سمجھے کہ میرے تے تک کوئی رشتہ دار ہی کوئی نہیں، رشتہ داریاں نبھاؤ۔ آئیے غور کیجئے، اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ۔ اللہ رب العالمین فرما رہے ہیں لوگو اللہ تو ڈر جاؤ رشتہ داراں دے بارے نا۔ اگے اللہ نے قرآن سے اور مقام تے اعلان فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، فرمایا کہ تسی اللہ تنو حکم دے رہے ہے کہ تسی عدل و انصاف کرو نا، اور رشتہ داراں دے نال احسان کرو نا، اور مسلماناں رشتہ داراں دے نال چنگیائی کرو نا، رشتہ داراں دے نال اچھائی کرو نا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اپنے رشتہ داراں دے نال کس طرح دا اچھا سلوک کیتا ہے نا۔ تینوں نبی دی سیرت سنا کے پھر تینوں دساں کہ صلہ رحمی کی ہویا کرتی ہے نا، پھر تینوں دساں کہ تو اپنا موازنہ کرنا، اسی اپنے معاشرے چ نظر دوڑائیے نا، اسی اپنے گلیبان اندر جھانکیے نا، تو تے میں کتنی رشتہ داریاں نبھا رہے ہیں نا، آج کل تو تے میں رشتہ داراں دا کتنا خیال رکھ رہے ہیں نا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جس وقت مدینے دے وچوں مکے نو فتح کرن واسطے گئے نے، 8000 دا لشکر اللہ دے نبی لے کے جا رہے نے نا مدینے دے وچوں، کس وجہ کر کے نا، فرمایا کہ کافراں نے بڑا تنگ کر لیا نا، کافراں دے نال اسی جنگ بدر بھی لڑ لئیے نا، جنگ احد بھی لڑ لئیے نا، لیکن اے کافر جیڑے نے باز نہیں آندے پے نا، اے کافر حالی تک تنگ کرن تو باز نہیں آ رہے نا۔ 8000 دا لشکر ہے اللہ دے نبی نے نال لیے، 8000 دے لشکر نو لے کے دے جاندے نے نا، کی مشورہ کی کیتا جاندہ ہے کہ اسی مکہ فتح کرنا ہے نا۔ اللہ دے نبی نے ایک میٹنگ بلا لئیے نا، ایک جڑی نا پرے تے پنجید بلائیے نا، کہ دے بارے کے مشورہ دیو نا مینو نا، ایک جڑی مجلس بٹھائی جاندی ہے، صحابہ کرام بیٹھ جاندے نے، اللہ دے نبی نا اعلان کر دینے میرے صحابہ مکہ نو فتح کرنا ہے نا، مکہ والے بڑے تنگ کر رہے نے، اسی مکہ فتح کرنے واسطے جانا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھنا اسے مجلس دے وچوں حاتم بن ابی بلتا جڑا اللہ دے نبی دا صحابی ہے نا، اے بدری صحابی ہے نا، انہیں کی ویکھیا کہ اللہ دے نبی دا عزم کر لیا ہے کہ اسی مکے والے تے جا کے مکے والے دے نال جنگ لڑاں گے نا، تے اتھے تا ساڑے رشتہ دار بھی موجود نے نا، اتھے تا ساڑے قریبی رشتہ دار نے نا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کو چٹھی لکھ دیتی ہے نا، انہیں کو رکا لکھ دیتا ہے نا، رکا لکھ کے ایک عورت نو دے چھڑیا نا کہ جا جلدی چلی جا مکہ دے فلانے سردار نو چٹھی دے دے وینا۔ اللہ اکبر کبیرہ۔ اے چٹھی جس وقت مکہ دے وچ روانہ مدینے چ روانہ ہوندی ہے مکے دی طرف نام، اللہ جبریل گھل دینے، جبریل نو گلیا جا جبریل جلدی چلا جا میرے محبوب نو دس دے کہ تیرے مجلس دے وچوں اس دے کسے بندے نے جسوسی کر کے تے چٹھی لکھ کے مکے روانہ کر دیتی ہے نا، اس تیرے صحابی نے چٹھی لکھ دیتی ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ اے جڑے اللہ دے نبی نے علی المرتضیٰ نو بھیجی ہے نا، اللہ اکبر کبیرہ۔ 4 صحابہ علی المرتضیٰ نے، 4 صحابہ غور نے، اسی طرح اللہ دے نبی جس وقت روانہ کر دینے، اے جا کے جڑی جگہ دسی جاندی ہے اسے جگہ دس عورت نو پا لیں دینا۔
उस औरत नूं पा लिया ना ते पुछया कि तेरे कोल इस तरह की चिट्ठी है ते उसनूं बाहर कढ दे। ये औरत कहन लगी मेरे कोल तो कोई चिट्ठियां कोई नहीं ना। अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे ने ना ओ बीबी तू झूठ बोल सकदी है पर जिस सानू भेजिया है ओ कदी झूठ नहीं बोल सकदा ना, ओदी ज़बान चों कदी झूठ नहीं निकल सकदा ना। सानू भेजण वाला जेड़ा है ओ सच्चा नबी है ते सुच्चा नबी है ना। सानू जेड़ी ओदी ज़बान चों निकले लफज ने ओ कदी झूठे नहीं हो सकदे ना। अल्लाह अकबर कबीरा। ए तकरार होया ते बीबी ने क्या तुसी परे मुंह करो ना। जिस वक्त साहबा ने साइड ते चेहरे फेरे इन्हें अपने बालां दे विच उस चिट्ठी नूं कढ के ते दे छड्या ना। चिट्ठी अल्लाह दे नबी दी खिदमत च पेश कीती गई है। पढ़िया जांदा है उत्ते ना की लिखी है हातिम बिन अबी बलता लिखी है ना। आ देख मुसलमान अल्लाह दे नबी दा सहाबी है ना। ते जेड़ा बंदा तुहानू पता है कि जेड़ा बंदा फौज दी लश्कर दी जसूसी करदा है उस बंदे नू कतल कर दिता जाता है ना। अल्लाह अकबर कबीरा। ए अल्लाह दे नबी दा सहाबी है ना। जिस वक्त सहाबा ने गल्लां शुरू करनियां कीतियां ना, कोई कहन लगे ए मुर्तद हो गया है ना, कोई कहता है मुनाफिक हो गया है ना। ए हातिम बिन अबी बलता जल्दी नाल उठ के कहने लगे अल्लाह दे नबी जी मेरी अर्ज सुन लेना, उस तो पहले फैसला ना करे ना दे। अल्लाह दे नबी ने क्या हाँ फरमा तेरी की अर्ज है ना। क्या अल्लाह दे नबी मेरे दिल विच रहम आ गई है ना, मैं सिला रहमी करदे होए मेरे दिल विच रहम आ गई है ना। क्योंकि मक्के दे विच साडे रिश्तेदार भी सी ना, साडे बच्चे भी मक्के दे अंदर सी ना, ते मेरी जेड़ी रिश्तेदारी वाली चेहसे ना इस मुहब्बत मेरे ते गालिब आ गई है ना। रिश्तेदारी वाली मुहब्बत मेरे ते गालिब आ गई है ते मैं चिट्ठी लिख दी है ना। अल्लाह अकबर कबीरा। उमर बोले अल्लाह दे नबी इस दा अंजाम होना चाहिए। उमर गुस्से दे अंदर आए ने ना ते अल्लाह दे नबी ने की ऐलान फरमाया, फरमाया कि उमर तेनू नहीं पता ए हातिम बिन अबी बलता जेड़ा है बदरी सहाबियां दे विचों है ना, ए बदरी सहाबियां दे विचों है ना जिन्हां दे बारे अल्लाह ने आसमान तो जाग के किया सी ना। अज तो बाद बदरी जो कुछ करते रहे अल्लाह ने इन्हां माफ कर दिता है ना। अल्लाह अकबर कबीरा। ए मुसलमाना कौन हातिम बिन अबी बलता है ना। एक मसला और तेनों समझांदा जावां ना। आ देख अल्लाह दे नबी दे कोल चिट्ठी लिखी गई है ना, उस मजलिस दे अंदर चिट्ठी लिखी गई है लेकिन अल्लाह दे नबी नू गैब दा इल्म कोई नहीं होया ना। अल्लाह दे नबी नू खबर मिली है ते जिबरील दे जरिए मिली है ना। अल्लाह दे नबी नू चिट्ठी दा कोई इल्म कोई नहीं सी ना। अल्लाह अकबर कबीरा। आ देखना अल्लाह दे नबी ने ऐलान फरमाया उमर खामोश हो जा, उमर ठंडा हो जा, उमर ठंडा हो जा। ए जेड़ा हातिम बिन अबी बलता है ना ए बदरी सहाबियां दे विचों है ना जिन्हां दे बारे अल्लाह ने ऐलान कीता सी ना ए मालूमा शी तुम कद गफरतु लकुम के जेड़े भी तुसी अज तो बाद अमल करते रहो ना अल्लाह ने तुहानू माफ कर छड्या ना। उमर यार ओ चंगियां मंदियां गल्लां हो जांदियां ने, छोटियां छोटियां गल्लां नहीं फड़ी दियां ना जिथे रिश्तेदारियां होवेन ना। ते की कहने लगे चंगी माड़ी सजना कोलों कई वारी हो जांदी चंगी माड़ी सजना कोलों कई वारी हो जाती है ते यार यारां दे गिले नहीं कर दे। चंगी माड़ी सजना कोलों हो जाती है ते ओ यार यारां दे गिले नहीं कर दे जेड़े असल प्रीत जिना दी।
उमर चुप कर जाना, ओए छोटियां छोटियां गल्लां नहीं फड़ी दियां ना। ओए मुसलमाना वेख ला, सिला रहमी कीती है ना, ये सहाबी नू गल चंगी नहीं लगी। रिश्तेदारी वाली मुहब्बत जेड़ी है उसदा गालिब आ गई है ना। अज तू भी अपने रिश्तेदारां दा मुसलमाना ख्याल रखिया करना, छोटी छोटी गल्लां ते नाराज ना होया करना। गल्लां हो जाया करदियां ने, छोटियां छोटियां गल्लां फड़ के ते नहीं बैठया कर देना। आ देख अल्लाह दे नबी जिस वक्त मक्के चो फिर रवाना हुए देना, 8000 दा लश्कर अल्लाह दे नबी दे नाल ना। ये साहबी जिस वक्त मक्के दे अंदर दाखिल होंदे ने ना, एक साहबी कहन लगा कि अज तां मक्के वाले दा गोश्त ही गोश्त कर देवांगे, अज तां खून ही खून हो जाएगा ना। अल्लाहु अकबर कबीरा। लेकिन अल्लाह दे नबी ने उस साहबी दे कंधे ते हाथ रखिया, उन्हें क्या ना ना इस तरह दी गल्लां नहीं करनिया, इस तरह दे जुमले नहीं बोलने ना। अज की कीता जाएगा, अज दा दिन रहम कीता जाएगा ना, बल्कि अज दा दिन रहम दा दिन रहम कीता जाएगा। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह दे नबी ने ऐलान कर दिता, ओ मेरे साहबा जेड़े तुहाडे अगे लग के बच जावे उसनू भी छड़ देना जे, जेड़ा अबू सुफियान दे घर दाखिल हो जावे मेरे साहबा उसनू भी छड़ देना जे ना, जेड़ा अपने घर च दाखिल हो जावे उसनू भी छड़ देना जे ना। अल्लाहु अकबर कबीरा। जेड़ा बैतुल्ला दाखिल हो जावे ओनू भी छड़ देना जे ना। अल्लाहु अकबर कबीरा। आ देख मुसलमाना, ए किन्ना लोगां नू छड़िया जा रहा है ना, ए ओ लोग ने जिन्हां ने अल्लाह दे नबी ते जुल्म सितम कीते सी। अल्लाहु अकबर कबीरा। आ देखना अल्लाह दे नबी दे कोल मक्के दे कुछ लोग कैदी बन के आ जाते ने ना, हाथ कड़ियां लगियां ने। अल्लाह दे नबी की फरमान लगे ना, अल्लाह दे नबी कहते ने ओ मक्के वाले हो तुसा मेरे ते जुल्म सितम कीता, मैं ओही मुहम्मद आ जे ते तुसी ओजरियां ला के रख दित्तियां सी ना, मैं ओही मुहम्मद आ जिन्हों तुसा शैब अबी तालिब दी वादी दे अंदर बंद कर दिता सी ना, मैं ओही मुहम्मद आ जेदे तो जुल्म सितम करन दियां इंतहावां कर दित्तियां ना, मैं ओही मुहम्मद आ जिन्हों तुसा मुजम्मम कह के पुकारिया करते सी, मैं ओही मुहम्मद आ जिन्हों तुसा मजनू किया करते सी ना, मैं ओही मुहम्मद आ जिन्हों तुसी दीवाना किया करते सी ना। ते मेरे साहबा ए ओही ने किते तुसी मेरे बिलाल दे जुल्म करया करते सी ना, किते तुसी मेरे खुबैब नूं सूली ते लटकाया करते सी, ओ किते तुसी मेरी सुमैया दे जिस्म दे टुकड़े कर दिते। अज मैं ओही मुहम्मद आ, अज मैं तुहाडे कोल आया, मैं तुहाडे ते रहम कर रहा ना। अल्लाहु अकबर कबीरा। अज मैं तुहानू माफियां दे रहा ना, तुसा मेरे ते इतने जुल्म कीते, मैं मुहम्मद तुहानू फिर भी माफ कर रहा जे ना। तुसी मेरे रिश्तेदार हो जो मैं तुहानू माफिया दे रहा। अल्लाह अकबर कबीरा। ते जिस वक्त अल्लाह दे नबी ने सारे जुल्म सुनाए देना ते फिर नाल माफी भी दे छड़ी है, ते अल्लाह दे नबी दा अखलाक ते किरदार वेख के ए जेड़े कैदी बन के आए ने कहंदे ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मद अब्दुहु व रसूलुहु। आ मुसलमाना रिश्तेदारियां निभाइयां करना। आ मैं तेनू दसदा जावां अल्लाह दे नबी ने की ऐलान फरमाया ना, बुखारी दी हदीस दे ना हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु हदीस दे रावी ने फरमाया मन काना युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फलियसिल रहिमहु। फरमाया कि जेड़ा बंदा आखरत दे दिन ते ईमान रखदा जे ना, फरमाया कि जेड़ा बंदा अल्लाह ते ईमान रखदा है, आखरत दे दिन ते ईमान रखदा है, ओदे वास्ते जरूरी है कि अपने रिश्तेदारां दे नाल सिला रहमी करे। अल्लाहु अकबर कबीरा। आ मुसलमाना ओ ईमानदार लोग सी ना, जेड़ा सहाबा दा लश्कर सी ना, ईमानदारां दा लश्कर सी ना, फिर उन्हां दे दिलां दे अंदर ईमान
نوجوان سی انہاں لوگاں نے صلہ رحمی دی مثال قائم کر دیتی ہے کہ جنہاں لوگاں نو اپنے گھراں چوں کٹ دیتا گیا، جنہاں لوگاں نو ہجرت کرن تے مجبور کر دیتا گیا، اج وہی لوگ دوبارہ اپنے گھر اندر آ کے معافیاں دے رہے نے نا، کڈن والیاں نو معافیاں دے رہے نے نا۔ اللہ دے نبی نال کی کہی جا رہے نے، لا تسریب علیکم اليوم، لا تسریب علیکم اليوم، فرمایا کہ میں اج اسی طرح تانوں معاف کر رہا، اج میں تواڈے واسطے وہی الفاظ کہہ رہا جڑے یوسف نے اپنے بھائیاں واسطے کہے سی۔ اج میں تواڈے واسطے وہی کلمات کہہ رہا کہ جڑے یوسف علیہ السلام دے بھائیاں نے یوسف نو کھوج سٹیا، سٹ کے تے پھر جس وقت اللہ نے بلندیاں دیتیاں یوسف نبی نو مصر دے تخت بٹھایا تے پھر انہاں بھائیاں نو ہی فقیر بڑھا کے اے منگن واسطے تے گلہ لین واسطے یوسف دے کول گئے تے یوسف علیہ السلام نے گل کر دیتی، لا تسریب علیکم اليوم، آج کوئی ملامت نہیں ہوئے گی، میں تنوں معاف کر دے۔ اللہ اکبر، چیز معافی اے ہویا کر دیئے کہ طاقت بھی ہوئے، وسائل بھی ہوئے، ہمت بھی ہوئے، تے پھر بندہ معاف کرے، اس معاف کرن دا مزہ تا آندا ہے۔ اس معاف دا کی فائدہ کہ بندے سے لڑن دی ہمت ہی کوئی نہیں، بندہ بدلہ بھی نہیں لے سکتا، طاقت بھی کوئی نہیں، وسائل بھی کوئی نہیں، تے پھر بندہ معاف کرے تو مجبوری تو معاف کر رہے ہیں۔ اصل مزہ تا ہے کہ جس وقت ہمت بھی ہوئے، طاقت بھی ہوئے، بدلہ لین دی طاقت رکھدا ہوئے تے پھر کہے کہ جا دلو اللہ دی رضا واسطے معاف کر سے، پھر معافی دا مزہ آندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے غور کیجئے مسلمانہ، دیکھنا جڑا صلہ رحمی کرنا، صلہ رحمی اے جنت جان دا بھی راستہ ہے نا، اے جنت بھی تینوں لے کے جائے گا نا، اگر اس صلہ رحمی نو تو تھام کے رکھے گا نا، اس صلہ رحمی نو اپنے دل جگہ دے کے رکھے گا نا، مسلمانہ اے تینوں جنت دا راستہ بکھائے گی نا۔ دیکھنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے نا کی فرماندے نے، تعبد اللہ ولا تشرکو بہ شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصل الرحم۔ دیکھنا اللہ دے نبی کی اعلان فرمایا ہے نا، ایک اللہ دے نبی دے کول ایک شخص آ جاندا ہے نا، آ کے کہنے لگا اللہ دے نبی جی مینوں ایسا کم دسو جس دے کرن دے نال میں جنت وچ داخل ہو جاواں نا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نبی نے فرمایا تعبد اللہ ولا تشرکو بہ شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصل الرحم۔ فرمایا کہ تو اللہ دی عبادت کرو دے نال کسے نوں شریک نہ ٹھہرا، نماز قائم کیتی کر، زکات ادا کیتی کرنا، زکات ادا کیتی کر، تے آخری گل کیڑی کیتی ہے وتصل الرحم، تے رشتہ داراں دے نال صلہ رحمی کیتی کر۔ اے کام کر لے تینوں جنت دا داخلہ مل جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھ مسلمانہ پتہ لگ گیا صلہ رحمی کرن دے نال جنت دا داخلہ مل جائے گا نا، جنت دا ٹکٹ بھی مل جائے گا نا۔ دیکھ مسلمانہ کے تینوں ایک اللہ دے نبی دی اور حدیث سنانا نا، صلہ رحمی کرن دے نال فرمایا لا یرد القدر، فرمایا کہ کوئی چیز جڑی تقدیر نو رد نہیں کر سکتی سوائے دعا تو، تے کوئی چیز عمر اندر اضافہ نہیں کر سکتی سوائے صلہ رحمی کرن تو نا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھ مسلمانہ ایک ایسی حدیث تیرے سامنے رکھنے لگا، آج تو دنیا تے پریشان ہے، تو کہنے مہنگائی ہو گئی ہے، تو کہنے کہ اس طرح دے حالات پاکستان
دے بن گئے نے یارو جینا مشکل ہو گئی ہے نا تو مہنگائی دا رونا رو رہا ہے ہر بندہ یہی ورد پکا رہا ہے کہ مہنگائی ہو گئی ہے نا دیکھنا مسلمان تو دن رات محنتاں کردا ہے کہ میرا رزق زیادہ ہو جاوے تو کہنے میں مال زیادہ کٹھا کر لواں یہی تیرے چ ہرس رہ جاندی ہے نا دوسری تیرے چ ہرس رہ جاندی ہے کہ تیری عمر لمبی ہو جاوے نا تو کہنے کہ 2-4 سال میں آلے تک ہو رہی جی لوانا او مسلمانہ اللہ دے نبی دی حدیث سن آپ بخاری دی حدیث مسلمانہ اللہ دے نبی کی اعلان فرما دینے نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے نا آکی فرمایا وَمَنْ أَحَبَّ أَن يُبْسَطَ لَهُ فِي رِزْقِهِ وَيُنْسَأَ لَهُ فِي أَثَرِهِ فَلْيَصِلْ رَحِمَهُ فرمایا جیڑا بندہ ایک گل پسند کرتا ہے کہ او دے رزق اندر برکت کر دیتی جاوے او دا رزق بڑھا دیتا جاوے او دی عمر دے اندر برکت کر دیتی جاوے فرمایا کہ او رشتہ داراں دے نال صلہ رحمی کرے اور رشتہ داراں دے نال صلہ رحمی کرے کہ اگر بندہ چاہتا ہے کہ میرا رزق ود جاوے میری عمر لمبی ہو جاوے کہ فرمایا کہ پھر رشتہ دار نال اچھا سلوک کر اللہ اکبر کبیرہ کتنا بڑا پیکج اے اللہ دے نبی دا فرمان جے ایک کسے مولوی دا بیان نہیں دے ایک کسے پیر ملنگ دی گل نہیں دے اے اس حسدی دی گل جے نا جے دے بارے رب دا قرآن اعلان کردا جے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ فرمایا کہ میرا نبی جڑا ہے بغیر وحی دے بول دائی نینا اے اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چو زبان دے وچوں نکلے کلمات مسلمانہ لیکن وجہ کیے آج ساڑھا یقین قرآن و حدیث تو اٹھ گیا ہے نا ساڑھا یقین دنیا دی کمالات دنیا دی چیزاں تے جم گیا ہے نا اللہ اکبر کبیرہ ایک مسلمان ایک اور حدیث تیرے سامنے رکھنا چاہنا نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ایک جس وقت ہے اممہ جی ایسا صدیق ہے کہنات رضی اللہ تعالی عنہ دیتے لوگاں نے تہمتاں لا دیتی ہیں سینا لوگاں نے زناتیاں تہمتاں لا دیتی ہیں نا بدکاری دیاں پاک دامنا عورت تے گلاں کرنیاں شروع کر دیتی ہیں نا اللہ اکبر کبیرہ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے اے عائشہ صدیق کائنات ہے محمد کائنات دی بیوی ہے نا اے مسلمانہ اس شخص اس عورت مومنہ دی ماں تے جس وقت بدکاری دی تہمت لگ دی ہے نا تے بدکاری دی تہمت لانا لیندے وچ ایک مستہ بھی آ جاندہ ہے نا اے مستہ کون ہے اے مستہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا قریبی رشتہ دار ہے نا اے قریبی رشتہ دار ہے تے اے جڑا تھوڑا جا کمزور ہے نا مالی لحاظ دے نال صدیق اکبر اس نو خرچہ دیا کر دے سی نا اے مستہ دا سارا گھر دا خرچہ صدیق اکبر اٹھان دے سی نا سارا خرچہ صدیق اکبر دے دینے نا جس وقت صدیق اکبر نے سنیا کہ میری بیٹی تے تہمتاں لان دے وچ مستہ بھی شامل ہے نا اے مستہ دا بھی انہاں لوگاں دے وچ شمار ہے نا صدیق اکبر غصے ہو گئے قسم اٹھا لئیے کہ حج تو بعد مستہ تے میں 1 روپیہ بھی خرچ نہیں کرانگا نا اے دنیا تے گل کیتی ہے تے عرش والے نو نا پسند گزری ہے عرش والے نے قرآن بنا کے تے جبریل نو کیا جا جلدی دے
نال میرے محمد دے کول چلا جا صلی اللہ علیہ وسلم تے کی قرآن دا نزول کیتا ہے فرمایا ولا یأتل اولو الفضل منکم وسعت ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین کی اعلان فرما رہے نے کہ جنہوں میں مال دیتا ہے جڑے فضیلت والے نے نا جڑے مال والے نے اس چیز دیاں قسمہ نہ اٹھانا بلکہ انہوں تا چاہیے ہے کہ خرچ کرے نا ولیعفو ولیصفحو بلکہ کوئی گل ہو گئی ہے اس نو معاف کر دیو در گزر کر دیو نا اللہ تا معافی کرنا لے نو پسند کر دے نا اللہ معافی کرنا لے نو بخشش دے اعلان کر رہے نا۔ اے صدیق اکبر دے بارے اللہ نے قرآن نازل کیتا ہے جس وقت آیت نازل ہوئی ہے نا تے اللہ دے نبی نے صدیق اکبر نو بلا کے تے سنائی ہے نا حضرت ابو بکر صدیق کی کہندے نے نا فرمایا بلا واللہ ربنا انا لنحب ان تغفر لنا فرمایا اللہ دے نبی کیوں نہیں میں تا ایک چیز پسند کردہ کہ میرا رب میں نو معاف کر دے وے فرمایا کہ صدیق اگر تو اے گل پسند کردہ ہے کہ تیرا رب تے نو معاف کر دے وے تے پھر اس مستہ نو معافیاں دے کے اس نے دوبارہ خرچ کرنا شروع کر دے مستانو پھر معافیاں دے دے درگزر کر دے اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق نے مستانو معاف کر دیتا پھر اسے طریقے دے نال خرچہ دینا شروع کر دیتا اور مسلمانوں اس تو وڈی اور گل کی ہوئے گی کہ ایک لخت جگر بیٹی ہے محمد کائنات دی بیوی ہے تے اس تے تہمت لگی ہے تے انہوں بھی صدیق اکبر نے معاف کر دیتا انہوں بھی معافی دے چھڑیے کہ جا میں تینوں معاف کر دیتا ہے۔ آج اسی کی کر دیا چھوٹیاں چھوٹیاں گلنا تیسی اپنے او مسلمانہ اپنے رشتہ دارانو چھڑ دینے آنا اپنے رشتہ داریاں ختم کر کے بے جانے آنا اللہ اکبر کبیرہ نانا مسلمانہ اس تو وڈی میں کہنا کہ عزت تو وڈی کوئی گل نہیں ہویا کر دینا جس جتے انسان دا عزت دا مسئلہ جاوے اتھے انسان کٹ مر جایا کر دینا عزت تو وڈی گل کوئی نہیں ہویا کر دینا صدیق اکبر دی عزت دی گل سی لیکن پھر بھی معافی دے چھڑیے رب دی رضا دی خاطر نا رشتے داراں دے کول غلطیاں جے اندر معاف کر دیا کرنا اور دنیا تے تو اپنے اللہ دے بندیاں نو معاف کرے گا کل قیامت نو تیرا رب تینوں معاف کر دے گا دنیا تے تو اس دے بندیاں نو معافیاں دے گا عرش والا تینوں معاف کر دے گا اللہ اکبر کبیرہ آ دیکھ اللہ دے نبی دی حدیث تیرے سامنے رکھنا چاہنا نا اللہ دے نبی نے کی اعلان فرمایا ہے فرمایا تعلموا من انصابکم ما تصلون به ارغامکم فرمایا کہ لوگوں اپنے نسب دی جان پڑتال کر لو اپنے رشتہ داراں دی پہچان کر لو نا تاکہ تانوں پہچان ہو جائے کیڑے کیڑے تواڈے رشتہ دار نے تاکہ تسی انہاں تے صلہ رحمی کر سکو نا اج دے نوجوان اج دی نویں پتے سے پتہ ہی کوئی نہیں کہ میرا کی رشتہ دار ہے کہ نہیں بس چاچے ماموں تک پتہ ہے پھوپھی خالہ تک پتہ ہے اس تو اگے رشتہ داری دا پتہ ہی کوئی نہیں نا اللہ اکبر کبیرہ رشتہ داریاں محدود کر دیتیاں اللہ دے نبی فرمایا کہ تسی اپنے نسب نامے دے بارے جان پڑتال کر لو اپنے خاندان دے بارے جانچ پڑتال کرو کہ تہاڈی رشتہ داری کتھوں تک ہے نا تاکہ تسی انہاں دے نال صلہ رحمی کر لو نا اللہ اکبر کبیرہ مسلمان آج کی وجہ ہے نا آج کی وجہ ہے فرمایا کہ تسی صلہ رحمی کرو گے صلہ
رحمی کرو گے فَإِنَّ صِلَةَ الرَّحِمِ مَحَبَّةٌ فِي الْأَهْلِ، فرمایا تسی اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرو گے اللہ تواڈے خاندان وچ محبت پیدا کر دے گا۔ تسی اپنے خاندان نال صلہ رحمی کرو گے اللہ اس تے بدلے اس دی وجہ تو اللہ تواڈے خاندان وچ محبتاں پیدا کر دے۔ آج کی وجہ ہے مسلمانہ، آج بیٹے دا رخ باپ نال صحیح نہیں نا، بیٹا باپ دے نال نہیں بول دا نا، جی ماں دے نال نہیں بول دی نا، اے ویر ویران دے نال نہیں بول دے نا، ایک دوسرے دے در ناراضگیاں نے وجہ کیے اے محبتاں کیوں اٹھ گئیاں، اے کیوں اس طرح دے قطع تلقیاں ہو گئیاں نے نا مسلمانہ، اے کیوں بے رکھیاں ہو گئیاں نے نا، اے خاندان کیوں ٹکڑے ٹکڑے ہو گیا، ایک کیوں ویران دے بچھوڑے پائے گئے، کس وجہ کر کے کیسا صلہ رحمی کرنی چھاڑ دیتی ہے نا۔ اے محمد عربی دے زبان دے لفظ مسلمانہ کہ تو رشتہ داراں صلہ رحمی کرے گا اللہ تیرے خاندان وچ محبتاں پیدا کر دے گا، جس محبت دی وجہ تو بیٹا باپ نال محبتاں کرے گا، ویر ویر نال محبتاں کرے گا، جی ماں نال محبتہ کرے گی۔ اللہ اکبر کبیرہ، اے مسلمانہ رشتہ داراں دا ہر ویلے خیال رکھیا کرنا، آ تیرے دروازے تے دستک دینا لا فقیر جڑا فقیر ہے تو اس فقیر نو خالی نہیں موڑ دا، تو کہنا یارو دروازے تے آئے یا فقیر جڑا ہے انہوں خالی نہیں موڑی دا نا، لیکن فقیر نو تا کچھ نہ کچھ تو دے کے بھیج دا ہے۔ اے مسلمانہ تیرا رل جمعہ اے تیری مکے ماں دے وچو جمعہ تیرا ویر ہے جنو تم دروازے تو ددکار کے کٹ دیا کر دینا۔ اللہ اکبر کبیرہ، تیری سکی بہن مسلمانہ اور تیری رل جمی بہن جنو تو اپنے بوے تے نہیں آن دیتا نا۔ اللہ اکبر کبیرہ، اے مسلمانہ اور صلہ رحمیہ کریا کرنا۔ دیکھ تو دنیا دے ایک جڑا کتا جڑا ہے اے حقیر جی مخلوق ہے، اس نو بھی تو پیاسا نو بیک سکدا نا، اس نو بھی تو تڑپدا نو بیک سکدا، لیکن اسے گلی دے اندر تیرا ویر یا تیری بہن تڑپ دی پئی ہے، تو وہ دے دروازے تے کدی نو گیا نا، تو وہ دا دروازہ جا کے دروازے تے کدی دستک نہیں دیتی نا کہ ویرے تیرا کی حال ہے، او پترا تیرا کی حال ہے، او میری بہن تیرا کی حال ہے نا۔ اے مسلمانہ کوئی کسے دا بھکھا نہیں ہویا کردا نا، مسلمانہ کوئی کسے نو کوئی رزق نہیں دیا کردا نا، اور رزق دین والی تے عرش دی ذات ہے نا، لیکن کسے اپنے ویر دا جا کے صرف دروازے تے دستک دے کے جا کے حال ہی پوچھ لیا کر، اور تیرے ویر دا کلیجہ بڑا ہو جائے گا نا۔ اور کدی اپنی بہن دے دروازے تے جا کے دستک دے کے، اور مسلمانہ کدی بہن دے سر تے ہاتھ رکھ کے دے حال پوچھ لیا کر، اور مسلمانہ اس تیری بہن دا دل بڑا ہو جائے گا کہ میرے سر تے ہاتھ رکھن والا میرا کوئی ویر بھی زندہ دے۔ اللہ اکبر کبیرہ، اور رشتہ داریاں دے نال اچھا سلوک کرنا۔ دیکھ تینوں ایک حقیر جی مخلوق دا تیرے سامنے ذکر کردا، اب بالکل چھوٹی جی مخلوق دا تیرے سامنے ذکر کردا۔ اللہ اکبر کبیرہ، دیکھنا سلیمان نبی نے نا بارش نہیں ہو رہی اپنے لشکر نو نال لیا نا، وادی نخلا دے اندر جا رہے نے نا، سارے اپنے ساتھیاں نو کیا کہ چلو وادی نخلا دے اندر جا کے اللہ دے کل دعا کر دے اللہ بارش دے دے وے نا۔ اللہ اکبر کبیرہ، دیکھ سلیمان نبی دا لشکر آ رہے ہیں، سلیمان نبی دا لشکر آ رہے ہیں، تے جڑے اس وادی نخلا دے وچ چوئنٹی جڑی ہے نکیاں نکیاں کیڑیاں جڑیاں نے، اے کیڑیاں دی کھڈاں نے نا، ایک کیڑی اپنی کھڈ تو باہر نکل کے ویکھ دیے کہ سلیمان نبی دا لشکر آ رہا ہے جے نا، سلیمان نبی دا لشکر آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ،
تے اس جس وقت ویکھیا کہ سلیمان نبی دا لشکر تے اپنی سہیلیاں نو اپنی اس کھوڈ دے وچ ران والیاں جڑیاں نے جڑیاں اپنی قریبی رشتے دار نے جڑیاں اپنی سہیلیاں نے سارے نو آواز لا کے آدھی نا اپنی بولنی چاہ دیے کہ اپنی اپنی کھوڈاں چ وڑ جاؤ سلیمان نبی دا لشکر آ رہا جے تسی انہاں دے پیراں دے ہیٹھ مسلیاں جاؤ گیاں نا انہاں دے پیراں دے ہیٹھ اپنے جان دی بازی ہار جاسو جلدی دے نال اپنی کھوڈاں نو وڑ جاؤ نا اس چوئنٹی دا ایک کلمات کہنے عرش والے رب نو اتنے پسند ہے کہ رب نے قرآن بنا کے محمد سینے تے نازل کر دیتا ہے نا کھیلا نے فرمایا ہے یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون فرمایا کہ اپنی اپنی کھوڈاں چ وڑ جاؤ کہ سلیمان نبی دا لشکر آ رہا جے کتے اے نہ ہوئے کہ انہاں نو علم ہی نہ ہوئے تانوں اپنے پیراں دیٹ مسل دے وے نا آ دیکھ ایک چھوٹی جی کیڑی اور جن تے جڑی تینوں زمین تے چل دی نظر نہیں آندی او بھی اپنے رشتہ داراں دا اتنا درد رکھ دیے او بھی اپنی سہیلیاں دا اتنا درد رکھ دیے نا او بھی اپنی سہیلیاں تے رشتہ داراں دا اتنا خیال رکھ دیے اور مسلمانہ تینوں تعالیٰ نے اشرف المخلوقات بنایا جے تو کہنا کوئی گل نہیں تیرے ویر تے ظلم تے ستم ہو رہے تو کہنا کوئی گل نہیں نا میں تو دا مرنا تے جیونا چھڑ دیتا ہے نا میں تو دی تے خوشی تے غمی تے جانا چھڑ دیتا ہے نا وہ تیرے رشتہ دار دے زیادتیاں ہو رہی ہیں نا تو کہنا کوئی گل نہیں میں تو سکون دے نال بیٹھا نا میں نو تعالیٰ نے مال بھی دیتا ہے سب کچھ دیتا ہے میں اپنے رشتہ داراں دے رولے جگی میں پھسدا وتا میں اپنے آپ نو کیوں میں خوار کردا روانا میں اپنے آپ نو میں کیوں ذلیل کرانا نا مسلمانا ہم دردیاں رکھیا کرنا تیرے رشتہ دار دے اوکھا ویلا آ گئے او دے اوکھے ویلے دا ساتھی بنیا کرنا اگر تیری کسے رشتہ دار دے مشکل حالات آ گئے نے نا مشکل حالات دے اندر بھی دا ساتھ دیتا کرنا اے مسلمانا وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اے مسلمانا ضرورت تینوں بھی بڑی ہے مال دینا لیکن اگر کسے تنگ دست رشتہ دار نو ویکھ دے تے خرچ کریا کرنا اپنی لوڑ ہون دے باوجود ہی انہاں تے خرچ کریا کر اللہ اکبر کبیرہ آ دیکھ مسلمانا اے تینوں رشتہ دار اس دے نال صلہ رحمی کرن دی گلاں میں تینوں چند ک دسیاں نے حالی تک تا ہور بڑیاں وسیع نے نا آ دیکھ آخری حدیث سن لے تے پھر میں اپنی گل نو ختم کرانا آ مسلمانا کہ جڑے سی اج کل بولن چھڑ دینے آنا عمراں گزر گئیاں ایک دوسرے نال بولے نہیں نا اور رشتہ دار ہیں گلاں بھی ایڈیاں وڈیاں کوئی نہیں نا گل بھی ایڈی وڈی کوئی نہیں چھوٹیاں چھوٹیاں گلاں تو عمراں گزر گئیاں بولنا چھڑ دیتا ہے نا پتہ نہیں زندگی بیت گئی تے دروازے تے جانا چھڑ دیتا ہے نا اور مسلمانہ پھر حج بھی کیتی جانا ہے نمازاں بھی پڑھی جانا ہے تے رشتہ داراں دے نال بول چال بھی چھٹی بیٹھا ہے اللہ دے نبی دی حدیث سننا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بنی آدم ہے اس بنی آدم دے اعمال نامہ جڑا ہے فرمایا تو رزق کل خمیس لیلۃ الجمعہ دی فرمایا کہ جمعرات نو جمعرات دی رات تے پیر والے دن ہے فرمایا کہ جڑا مومن ہے جڑی بنی آدم ہے اے دا نامہ اعمال اللہ دے ہاں پیش کیتا جاندا ہے نا اللہ دے ہاں دا نامہ اعمال پیش کیتا جاندا ہے جڑا بندہ آپس اندر ناراض ہیں جڑے لوگ آپس اندر بول دے چل دے نہیں نا جنہ لوگاں دے اندر قطع تلکیے نا فرمایا اللہ انہاں دا نامہ اعمال روک لیندا ہے اللہ دے ہاں نہیں جاندا نا اللہ دا نامہ اعمال زمین تے رہ جاندا ہے نا اللہ دے ہاں پیش بھی کوئی نہیں ہوندا اے مسلماناں اے دس تو حج کیتے تیرے اللہ دے ہاں گئے ہی کوئی نہیں نا او تیرا حج والا نامہ اعمال اللہ دے ہاں پیش بھی نہیں ہویا نا او تیرا حج کس طرح قبول ہوئے گا نا او تیریاں تحجدہ پڑیاں کتھے جان گیاں جدن تو اپنے قریبی رشتہ داراں دے نال ہی نہیں بولدا نا اللہ اکبر کبیرہ اے مسلماناں تیریاں زکاتاں دتی ہوئیاں کتھے جان گیاں نا کچھ کم نہیں آن گیاں جتنے دل تک دل اپنا رشتہ داراں واسطے صاف نہیں کرے گا اور عبادت تو پہلے اپنے رشتہ داراں دے نال صلح کر لے پھر اللہ تیریاں ساریاں عبادتاں قبول کر لے گا
اپنے رشتہ داراں نال صلح کر لے، چھوٹی چھوٹی گل تو میں ناراض نہ ہویا کر مسلمانہ کہ جڑا بندہ اللہ دے نبی دی ایک اور حدیث ہے واخوان متصارمانی فرمایا کہ جڑا بندہ جڑے دو بھائی آپس سے ناراض نے فرمایا کہ انہوں دی نماز جڑی کندیاں تو اتے بھی تجاوز نہیں کر دی، انہوں دی نماز کندیاں تو اتے نہیں جاندی، قبول ہونا تا دور دی گل ہے، تے پھر ساڑیاں نمازاں کتھے جان گیاں، ساڑیاں عبادتاں کتھے جان گیاں، ساڑے زکاة کتھے گئی، ساڑے روزے رکھے کتھے گئے کہ جن اللہ دے ہاں ساڑے عبادت قبول ہی نہیں ہو رہی کہ ساڑی آپس اندر لڑائی تے جھگڑے چل رہے ہیں، ناراضگیاں چل رہی ہیں۔ آج عہد کر کے جا، یہ طالب علم تینوں سبق دے گیا ہے کہ آج عہد کر لے سمجھ سے بہ کے کہ آج تو بعد جنہی ساری ناراضگیاں نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا اس رب دی رضا دی خاطر تو بعد میں اپنا دل رشتہ داراں واسطے صاف کر کے جا رہا ہاں، سارے انہوں معاف کر دے، دنیا تے تو معافی دے فیصلے کریں گا، عرش والا قیامت نو تیرے معافی دے فیصلے کر دے گا۔ اللہ کے دعا ہے کہ اللہ رب العالمین جو کچھ سنایا اس تے عمل کر دی توفیق عطا فرمائے۔ وما علیہ